ایک بندہ آیا تو مولا علی نے کہنے لگا علی میں تیرے کو لے کر بڑا ہی مشکل سوال کرنا ہے تو تینے جواب نہیں ہونا. مولا علی فرمان لگے ذرا سوال ٹھہر کے کری. امام حسن دا بچپن سی امام حسن ویڑے پہ کھیل دے. مولا علی فرمان دے حسن بیٹا ادھر آنا. آپ ریڑ دے آئے تے آ کے بابا دی گوتے چ بیٹھ گئے تے مولا علی فرمان دے تو جڑا سوال کرنا نا میرے حسن کو کر جواب یہ دے ہوئے گا. انہیں آکھیا علی سوال بڑا اوکھا ہے تینوں ہی جواب نہیں ہونا تے بچہ چھوٹا. آپ نے فرمایا تو سوال تے کر. انہیں امام حسن وال بیکھا ایک باری علی وال بیکھا کہ لگا بچہ جواب دے گا فرما دے گا. کہ لگا اچھا پھر سوال ہے کہ دسو اللہ نے کائنات سارے تو سخت چیز کیڑی بنائی ہے. امام حسن فرمان لگے پتھر. کہنے لگا پتھر نالو سخت کیے. فرمایا لوہا وہ پتھر نو بھی توڑ دیں گے. کہنے لگا لوہے نالو سخت کیے. فرمایا آگ وہ لوہے نو بھی پگھلا دے دی. کہنے لگا